میرے نبی نو چاواں بیٹیاں نال ہی پیار سی نا، میرے نبی نو اپنیاں تھیاں دے نال بڑا پیار سی نا، اور بیٹیاں والیوں میرے نبی نو اینا پیار سی اپنیاں بیٹیاں دے نال۔ سرکار فتح مکہ لے دن آپ سرکار نے اعلان فرما دیتا، میرے صحابیوں سن لو، جرا بندہ بھج گئے نا اگے پاواں کھلیاں کر دینا، انہوں نہیں مارنا، تلوار نہیں اٹھانی۔ میرے صحابیوں سن لو، جرا بندہ اپنے مکان دا دروازہ بند کر لے انہوں بھی کچھ نہیں آکھنا۔ میرے صحابیوں سن لو، جرا بندہ ان کر کے بیت اللہ نو چمبڑ جائے نا انہوں بھی کچھ نہیں آکھنا۔ میرے نبی سونے آکھی جاندے نے میرے سرکار، آخر تے سرکار نے بھی کہہ دیتا نا، اور سن لو بیٹیاں والیوں، سرکار آکھیاں سن لو نا، او ہی باری بنے اسود اگے باما بھی کھلیاں کرے تے اڑا دینے، او ہی باری بنے اسود